أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، پکڑو انہاں دے مالاں دے وچوں زکوٰۃ تاکہ انہاں دا مال پاک ہو جائے۔ وَصَلِّ عَلَيْهِمْ، اور انہاں واسطے رب کولوں دعا بھی فرماندے رہا کرو۔ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ، بے شک تسی انہاں لئی دعا کرو گے، انہاں دی تسلی ہو جائے گی۔ واللہ سمیع علیم۔ اور اللہ تعالیٰ سننے والے جاننے والے نے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رب کائنات نے آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نو امت دا خیر خواہ بنا کے اس دنیا دی طرف مبعوث فرمایا۔ میں آنا کہ جس قدر ماں اپنی اولاد نال محبت کر دی ہے، تسی اندازہ فرماؤ کہ والدین کس قدر زیادہ اپنی اولاد نال محبت فرماندے نے، لیکن اونی محبت ماں باپ اپنی اولاد نال نہیں فرماندے جنی محبت آمنہ دے لال علیہ السلام اپنی امت نال فرما رہے ہیں۔ اور اس قدر زیادہ پیار باپ اپنی اولاد نہ نہیں کردا، بھائی اپنے بھائی نہ نہیں کردا، رشتہ دار اپنے رشتہ دار نہ نہیں کردا، جس قدر محبت اور پیارے پیغمبر علیہ السلام اپنے ایک امتی نال فرما رہے ہیں۔ اور یہی وجہ کہ کائنات دے امام پیغمبر علیہ السلام نے فرمایا کہ رب العالمین نے ہر نبی نو اے حق عطا فرمایا کہ ہر نبی
انہوں اللہ نے ایک خاص دعا عطا فرمائی ہے کہ وہ جیڑی بھی دعا کرے گا اللہ او دعا او دی ضرور قبول فرما لیں گے اور فوراً قبول فرما لیں گے۔ حضور فرما دے نے اللہ دے جتنے نبی تشریف لے آئے نے ہر نبی نے اپنی او دعا اور التجا اللہ دے سامنے فرما لئیے، لیکن میں او جیڑی خاص دعائے نا کہ جیڑی دعا نو رب نے رد کرنا ہی نہیں، جیڑی ہر ممکن قبول ہوئے گی، حضور فرماندے نے میں او دعا دنیا چ نہیں کیتی، میں اس دعا نو سنبھال کے رکھے ہے، قیامت والے دن میں او دعا اپنی امت واسطے کرانگا تے انہاں نو بخشوا کے رب دے جنت وچ لے جاواں گا۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والی کرام نے پیارے پیغمبر علیہ السلام نو اس قدر ساڈا خیر خواہ بنایا ہے، اس قدر غم خار بنایا ہے اور اس قدر امت نال محبت شفقت عقیدت تے پیار کرنے والا اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو بنایا ہے۔ پھر اس محبوب خدا علیہ السلام نے پھر قدم قدم تے امت دی رہنمائی دا فریضہ سر انجام دیتا ہے، اور میرے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ پڑھو، صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر علیہ السلام نے پھر قدم قدم تے اپنی امت واسطے دعاواں تے اللہ دے سامنے التجاواں فرمائیاں نے۔ میرے بھائیو، میرے برادر، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میرا دل کردہ ہے کہ میں انشاءاللہ الرحمن پیارے پیغمبر علیہ السلام دی دعا دے حوالے نا، یعنی حضور علیہ السلام دی دعائے مصطفیٰ یا دعائے مصطفیٰ دی برکات کہہ لو، اس حوالے نال آج میں اپنی معروضات اور گزارشات نو تو آڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا، بڑی محبت نہ، بڑے پیار نہ اور بڑی دل جمی نہ تشریف رکھو۔ اللہ دے قرآن دیا آیتہ سن دے جاؤ، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر تے اپنے مالک نو یاد کر دے جاؤ۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، ذرا سننا اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے، اور اللہ فرما دے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علی۔ اللہ پروانے و قرآن دے، اور آئیے ذرا نوٹ فرمانا اے میرے محبوب پیغمبر علیہ السلام انہاں اپنے غلامانو کیا دیونا جنہانو اللہ نے صاحب مال بنایا، اس مال دی اللہ دے راوچ زکاة بھی دیا کرو، اور اگر تو انو اللہ نے مال عطا فرمایا اس مال بھی جو اللہ دے راوچ خرچ بھی کرنا چاہیے دے سونیا محبوبار ہون تو انہوں نے فیادہ کی ہوئے گا وَتُزَكِّيهِمْ سونے انہاں دا مال پاک ہو جائے گا، اس مال وچ برکتاں پہچان گیا، اور جس رب نے عطا فرمایا او دے نام تے او دے راہ وچ خرچ بھی کریا کر تے محبوب سونے اے تواڈے کہن تے مال خرچ کرنگے جتھے تسی اشارہ کرو گے اے اللہ دے راہ وچ اپنا مال لٹان دے جان گے۔
تے سونے والا تساں کی کرنا فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ تے تسی اینا واسطے رب کولو برکت دی دعا کر دے رہا کرو خطیب صاحب نو چاہیدہ اگر اونا دے مقتدی خطیب دے کہن تے اللہ دے راج مال خرچ کر اللہ دے راج پیسہ لوٹا کتے مسجد بنان دی لوڑ آ جائے کتے اللہ دے راج خرچ کرن دی ضرورت پیش آ جائے تے خطیبانو چاہیدہ اینا مقتدیاں واسطے رب کولو دعاواں تے کرتے رہا کر ہاں ایک بندہ مجمع عام جو کھڑے ہو کے لاکھ روپے دا اعلان کرتا ہے جی میں مسجد واسطے لاکھ روپے ادا کرنا ہے لو جی میں اپنے بیٹے دا سیور دے رہا ہوں تے خطیب نو چاہیدہ وَصَلِّ عَلَيْهِمْ خطیبانو چاہیدہ اینا مقتدیاں واسطے برکت دی دعا کر دے رہا کر ایک قرآن مصطفیٰ تے نازل ہو رہا ہے تے سونیاں تربیتاں ساڑیاں کیتیاں جا رہیاں نے وَصَلِّ عَلَيْهِمْ سونیاں اینا واسطے رب کولو دعاواں کر دے رہا کرو تے جدو تسی دعا کرو گے ایک بندہ اللہ دے راج لکھا روپے دے رہا تے خطیب جدو او دے لئی دعا کرے گا اللہ او دا فائدہ کی ہوئے گا فرمایا ان صلاتک سکن اللہم او دا دل راضی ہو جائے گا او دی تسلی ہوئے گی کہ میرے خطیب صاحب نے میرے واسطے رب کولو برکت دی دعا فرما چھڑی اللہ اللہ ایتے درس امت نو قرآن مصطفیٰ تے نازل ہو رہا ہے حضرات تربیت میری تو اڈی کیتی جا رہی ہے میں قربان جاواں میرے تے تو اڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ نے اپنا قرآن نازل فرمایا سونے ہم منگو تے صحیح نہ انہا واسطے جو منگو گے اسی عطا کر دے آنگے وہاں قرآن میں تیری عظمت تو قربان جاواں آؤ قرآن پاک دا ایک اور مقام سنا دے آئے اللہ فرمان دے میں والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى میرے سونے محبوبہ ذرا ترجمہ سنے آندے فرمایا والضحى سونے مینو سورج دی قسم مینو سورج تے چڑھ جان دی قسم والضحى سونے مینو دن دے اجالے دی قسم والضحى میرا رب قسمہ اٹھا رہے آئے فرمایا والضحى مینو دن دے چھا جان دی قسم واللیل اذا سجى تے سونیا مینو رات دے چھا جان دی قسم ما ودعک ربک وما قلى سونیا میں توانو چھڑیا بھی نہیں میں توڑے نہ غصے ہویا بھی نہیں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى تے سونیا میں
तुहाडी पहली जिंदगी नालों आने वाली जिंदगी नू बेहतर बना देंगा। वाला सौफा युतीका, हाँ कुरान तेरे तो कुर्बान जावा। वाला सौफा युतीका रब्बुका फतरज़ा। ए मेरे सोने मैं तुहानू राजी कर देंगा। सोने की माना होएगा, जो मंगोगे मैं तुहानू अता फरमा देंगा। मंग दे तुसी जाया जे अता मैं करता जावांगा। वाला सौफा युतीका रब्बुका फतरज़ा। महबूब दे उठे हथानू मेरा रब खाली नहीं छे लौटांदा। अल्लाह अल्लाह परवाने ओ कुरान दे आइए सारा नोट फरमाना। मेरे ते तुहाडे आका जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम अपने अल्लाह कोलो दुआ फरमा रहे हैं। कायनात इमाम पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इंज अपने अल्लाह दे सामने खड़े ने। कायनात इमाम पैगंबर अलैहिस्सलाम नाले कुरान दियां आयतां पढ़ी जा रहे नाल मेरे नबी रोई जा रहे। आका नबी इब्राहिम दियां दुआवां पढ़ी जा रहे। रब्बे इन्नहुन्ना अज़ललना कसीरम मिनन्नास वमन तबअनी फइन्नहु मिन्नी वमन असानी फइन्नका गफूरुर रहीम। जग्गां दे वीर रब दे हबीब अलैहिस्सलाम मेरे आका नाले पढ़ी जा रहे नाले रोई जा रहे। इन तो अज़्ज़िबहुम फइन्नहुम इबादुका व इन तग़फिर लहुम फइन्नका अंतल अज़ीज़ुल हकीम। मेरे आका पढ़ी जा रहे इन तो अज़्ज़िबहुम फइन्नहुम इबादुका। ए मेरे सोने महबूबा मेरे नबी रब दे सामने इल्तिजामां कर रहे। अरशा वाले रब्बा अगर इन्ना अपने बंदियां नू अज़ाब करेगा ते आखिर बंदे ते तेरे ही ने। व इन तग़फिर लहुम ते सोने जे इन्हां मुआफ कर छड़ेगा फइन्नका अंतल अज़ीज़ुल हकीम। ते सोने तैनू कौन पुछन वाला है। मेरे आका नाले बड़ी जा रहे नाले हंजू हार परोई जा रहे। पैगंबर दियां अखां दे आंसू सौन भादरों दी तरह बरस रहे। लाहौर वाले यार आंसुआं दा भी ते फर्क हुंदा है, हंजुआं दा भी ते फर्क हुंदा है ना। किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं और किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। मेरे नबी दियां अखां विचों आंसू आण ते रब भी पुछन लग पिया सोनिया क्यों पिया रोना है। महबूब सोने क्यों रोई जा रहे हो। मेरे आका अलैहिस्सलाम खड़े ने पैगंबर रब सामने हाथ फैलाए ने कहते मंगते तो आवा बह के यारां दे विच
کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدے کلے جا کے روندے نے غاراں دے وچ کدے منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدے کلے جا کے روندے غاراں دے وچ کتنا احساس امت دا سی پیر نو اور کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایدہ رب نو مناندا گیا اور جڑے کولا گئے ہو صحابہ بنے جڑے کولا گئے ہو صحابہ بنے اور ٹکٹ جنت دے سونا آتاندہ گیا کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کھڑے نے رب نے جو وعدہ فرمایا والا سوفا یوتی کا رب کا فترضا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام کھڑے ہیں اپنے مالک دے سامنے میرے آقا علیہ السلام روئی جا رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے جبریل جی رب جلیل کی آڈر فرمایا جا جا کے پتہ کرنا میرا نبی روئی جا رہے آئے میرا نبی ہاتھ پھیلا کے روئی جا رہے آئے جبریل جا جا کے پتہ کرنا میرے محبوب نو پوچھنا محبوب سونے آئے رب پوچھ رہے نے کیوں روئی جا رہے ہو جناب جبریل علیہ السلام تشریف لے آئے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی کائنات دا رب پوچھتا ہے کیوں روئی جا رہے ہو دے میرے آقا فرمان دینے جبریل اور تے مینوں کوئی فکر نہیں اور تے کوئی پریشانی نہیں انج ہاتھ چکے نے کوئی دعا ہے اللہم امتی اللہ مینو اپنی فکر نہیں ایسے امت دا فکر لگا ہے چونگی امر صدو والے ہو یار اونا شاہد مینو تینو اپنا فکر نہ ہوئے یار جنہ آمنہ دلال علیہ السلام نو ساڑھا فکر لگا ہے جناب جبریل علیہ السلام واپس تشریف لگا ہے عرشہ والے ربا تیرا نبی تے امت دے غم وچ روئی جا رہے آئے محبوب پیغمبر تے امت رب امتی اللہم امتی امت دے ترانے گا رہے آئے آسمان تو آواز آؤندی ہے جبریل جا میرا پیغام لے جانا ہے جا کے میرے پاک نبی نو کہہ دینا اللہ کی آقا فرمایا والزہار واللیل سجائے ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی میرے سونے محبوبہ پریشان نہ ہویا جے امت مسئلے چنا رو میں تو انو راضی کر کے ہی چھڑاں گا سونے اینا دے معاملے پریشان نہ ہویا جے جویں تسی آکھو گے میں اونجی کر لانگا سبحان اللہ میرے آقا نے فرمایا نا
جیڑی خاص دعا میں رکھیے نا دنیا چ نہیں منگی او قیامت والے دن دعا کرنی ہے تے امتی سفارش واسطے کرنی ہے میرے بھائی میرے برادر میرے محبوب دیاں دعاوائیں وَصَلِّ عَلَيْهِمْ سونیا ان علی دعا منگیا کرو اِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ تسی دعا کرو گے اے راضی ہو جان گے اللہ اللہ میرے بھائی میرے برادر میرے نبی نے منگے اللہ نے جو منگے عطا فرما دیتا ہے اور اگلی گالے کو ہو رہے سونیا بڑیاں ایسیاں چیزاں نے جھیڑیاں تسی منگیاں ہی نہیں اسی بین منگی ہوئی عطا فرما دیتیاں نے اللہ کیڑیاں فرمایا علم نشرح لک صدرک اے نبی نے منگیاں نہیں دعا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکر کے پیغمبر نے اے دعا منگیاں نہیں اللہ نے بغیر منگن تو ہی پیغمبر علیہ السلام دا شرع صدر فرما دیتا ہے آپ نو حوصلہ عطا فرما دیتا ہے فرمایا سونیا اسا تو انو حوصلہ بڑا عطا فرما دیتا ہے دینال اگلی گل ورفانا لکا ذکرک جو مانگ رہے ہو او تے اسا عطا کرنا ہی کرنا ہے سونے آسی تو انو بن منگے ہوئی بہت کچھ عطا فرما دے آگے اللہ اللہ ورفانا لکا ذکر کے بغیر منگے ہوئی تو اڈا ذکر اسا بلند فرما دیتا ہے اللہ اللہ کے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے پھر آکھو اندر ورفانا وعدہ کیتا رحمان نے انام تیرے دا کلمہ پڑھنا ہی جہان نے نبیاں تو وکھرا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے آویکھو آج نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میں قربان جاوائے اور افضل تے اللہ جھڑا ساری خدائی تھی افضل تے اللہ جھڑا پوری خدائی تھی تھم ہنانا رنا اور جس دی جدائی تھی کافران کلمہ پڑھیا اور دل دی صفائی تھی اس میں گرامی جسدہ اس میں گرامی جسدہ اور ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اچارو چفیرے پیا اچارو چفیرے پیا سونے دیا تمانی اچار چفیرے پیا سونے دیا تمانی خلق مٹھا سو شہد کار دیتا تمانی اللہ لے آوے موقع میں قدمانو جمانی ہو جائے گناہگار اتے اور فضل غفار دا نام محمد
محمد والا صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی بڑیاں چیزیں ایسیاں نے جو میرے نبی نے منگیاں نہیں، رب نے بغیر منگے عطا فرما دیتیاں نے۔ آواز آندی ہے آوے حلا میرے اللہ اعلان کر رہے، فرمایا اِنَّا آتَيْنَا کل کوثر۔ سونیا جو منگو گے وہ بھی عطا کر دیاں گے، جو نہیں منگو گے بن منگیوں عطا فرما دیاں گے۔ اِنَّا آتَيْنَا کل کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اساں تانوں حوض کوثر عطا فرمایا، اساں تانوں کثیر امت عطا فرمائی ہے۔ سونے محبوبہ ایک اور جگہ تے اللہ نے فرمایا رب بغیر منگیوں عطا فرما رہے ہیں۔ سن لو قرآن سن لو، اللہ تعالیٰ فرماتے ہیں وَمِنَ اللَّيْلِ وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اے میرے سونے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ۔ سونے فرضی نماز دے پڑھنی ہے، پچھلے راتیں کھلویا کرو تے تہجد پڑھیا کرو، اسی تواڈے واسطے نفلی بنا دیاں گے۔ تے سونے اے دا فائدہ کی ہوئے گا؟ عَسَىٰ أَن يَبْعَثَكَ، ہائے قرآن تیرے تو قربان، عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ سونے محبوبہ اسی تو انو مقام محمود عطا فرما دیاں گے۔ واہ سونیا میں تو اڈی عظمت تو قربان چاہواں، اللہ جتھے تو اڈے پاک پیغمبر لیٹے نے اور نہ تے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، اور ساڑھے والو اللہ کروڑوں عربوں خربوں درود و سلام دیا بارشہ نازل فرما دینا۔ اللہ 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 فرمان دینے وَصَلِّ عَلَيْهِمْ۔ سونے منگو انہاں واسطے منگیا کرو، سبحان اللہ۔ میں قربان چاہواں کہ جدو میرے نبی نے منگیا اے تے بن منگیو نا، تے جدو پیغمبر نے مانگ لیا ہے تے جو منگیا اللہ فوراً اپنے نبی نو عطا فرما رہا ہے۔ اللہ اللہ کائنات امام پیغمبر جناب محمد کیا دیو درہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکہ معظمہ جو ہجرت فرما کے میرے آقا مدینہ طیبہ تشریف لے جا چکے نے، کئی مہینے گزر گئے، میرے نبی بیت اللہ دی بجائے تے بیت المقدس والمو کر کے آقا نمازاں پڑھی جا رہے ہیں۔ جگہ دے پیر علیہ السلام بار بار آسمانہ دی طرف نظرہ اٹھان دینے، اینجا ہاتھ چک دینے، عرشہ والے ربا جیڑا کار میرے بابا ابراہیم نے بنایا ہے، اللہ جیڑا بیت اللہ تیرے نبی اسماعیل نے بنایا ہے، عرشہ والے ربا اس بیت اللہ والمو کر کے نمازاں پڑھنوں دل کرتا ہے۔ میرے نبی دعا میں فرما رہے ہیں اللہ میرا قبلہ بیت اللہ نو بنا دے، اللہ میرا قبلہ کعبۃ اللہ بنا دے۔ پیغمبر مانگ رہے ہیں، دعا میں کر رہے ہیں وَصَلِّ عَلَيْهِمْ۔ سونیا منگو تے سینا نبی نے منگے تے رب عطا کرن لگا ہے۔
ہے آقا دعا فرما رہے ہیں اللہ بیت المقدس دی بجائے ادھر بیت اللہ نو میرا کی بلا بنا دے میرے پاک پیغمبر علیہ السلام اے دعا کر کے فارغ ہوئے ہیں آسمان تو جناب جبریل آ گئے اللہ دا پیغام لے کے آ گیا فرمایا قد نرا تقلبا قد نرا تقلبا وجهك في السماء ہائے ہائے قد نرا تقلبا وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد اے میرے سونے محبوبہ تسی بیت المقدس دی بجائے ادھر بیت اللہ والمو کر کے نماز ادا کرنیا چاہتے ہو سونے پریشان نہ ہویا جے میں توڑیا دعاوانوں قبول فرما لے آئے جاؤن قیامت تک واسطے بیت اللہ والمو کر کے نماز ادا کر دے رہے آجے تے میں قبول کردہ چاہوانگا میرے نبی جو مانگ رہنے رب عطا فرما رہنے اللہ گل کی فرمایا وَصَلِّ عَلَيْهِمْ سونے منگو صلی دا مانے دعا کرو وَصَلِّ عَلَيْهِمْ انہا واسطے دعا کرو نا اللہ اپنی رحمت نہ قبول فرما لینگے اللہ پیغمبر نے جو منگیا میرے رب نے عطا فرما دیتا ہے سبحان اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت جناب جابر رضی اللہ تعالی گوڑے چھاڑ کے کہو رضی اللہ تعالی ادھر دیکھو میرے رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کولنا حضرت جابر آئے میدان احد کائنات امام پیغمبر علیہ السلام میدان احد اندر حضرت جابر رضی اللہ تعالی عنہ انہا دے والد گرامی شہادتہ باغان تے ہیں حضرت جابر دے والد گرامی دی لاش میدان احد اندر پئی تے ہیں چہرے تے کپڑا آیا ہے تے حضرت جابر ایتھرو آن دینے تے ابا جی دے چہرے تو کپڑا اینج پیچھے ہٹان دینے تے نال اکھان دے آنسو بہائی جان دینے پھر ایتھرو آن دینے تے باپ دے چہرے تو کپڑا پیچھے ہٹان دینے حضرت جابر روئی جا رہنے تے کائنات امام پیغمبر علیہ السلام فرمان دینے اور جابر کیوں انہا بے چین نظر آ رہے ہیں کیوں انہا پریشان ہے کہاں لگے محبوب سونے باپ میرا شہید ہو گیا ہے اللہ نے منو 9 پہنا عطا فرمائیاں نے تے کلائی پرا تے باپ بھی دنیا تو چلا گیا ہے تے پہنا دا بوجھ سارا میرے کندیاں تے آ گیا ہے تے محبوب سونیا میرے باپ تے کافی سارا قرضہ ہے پریشانی اس گل دیئے قرضہ بھی باپ دا اتارنا ہے تے بہنا دی ذمہ بھی میرے سر تے آ گئی ہے میرے آقا علیہ السلام فرمان دینے جابر نام پریشان ہوئی اللہ بہتریاں فرمائے گا کچھ وقت گزرن دے بعد حضرت جابر رضی اللہ تعالی عنہ انہوں نے نا اپنے باغ دا پھل اتاریا باغ انہوں دا تے کھجوران دا باغ
ایدہ پھل اتاریا تے ادھروں قرضہ لین والے آ رہے کوئی ادھروں آ گیا جابر اسی تیرے باپ کو لو اینے پیسے لینے نے یہ تے تساں جان دے ہو نا کہ بندہ فوت ہو جائے تے دین والا کوئی نہیں آؤندہ لین والے ہی سارے آؤندے نے کوئی ادھروں آ گیا جابر اسی تیرے باپ کو لو اینے پیسے لینے نے حضرت جابر پریشان نے محبوب سونے ساریاں کھجوراں دے کے بھی میرے باپ دا قرضہ نہیں اترے گا تے حضرت جابر میرے آقا علیہ السلام دے کول آ گیا محبوب سونے آؤ نا ذرا تشریف لے آؤ نا میرے باغ وچ آ جاؤ تے سونے اے یہودی قرضہ لین والے ہو سکتا ہے کوئی تہاڈا حیا کر جائے اللہ اینا ظالمہ یہودیاں بے ایماناں نے والا میرے نبی دا کی حیا کرنا ہے اللہ اللہ میرے نبی نے پیغام کر لیا جابر جنیاں باغ دیاں کھجوراں نے انہاں دے الگ الگ ٹھیر بنا دے جیڑیاں سب تو اچھیاں کھجوراں نے انہاں دا الگ ٹھیر بنا دے جیڑیاں او دے تو نارمل نے انہاں دا الگ ٹھیر بنا دے جیڑیاں اس تو نارمل نے انہاں دا الگ ٹھیر بنا دے ٹھیریاں بن گئیاں نے حضرت جابر نے پیغام میرے نبی نو کلیا تے جگہ دے پیر علیہ السلام تشریف لے آئے نا تے میرے پاک نبی نے آگے جیڑا کھجوران دا وڈا ٹھیر ہے نا انج نبی نے آگے او دا چکر لگایا تے نال رب کولو دعا فرما دیتی ہے جیڑا سب تو بڑا ٹھیر کھجوران دا ہے جناب پیغمبر نے آگے چکر لگایا تے نال آسماناں دی طرف میرے نبی نے ہاتھ اٹھائے نے اے میرے اللہ اینا کھجوراں وچ برکتہ فرما دے پیغمبر نے دعا کر دی نے جابران دے نے میں حضور فرمان دے نے بھائی بلا لا اور جنے قرضہ جابر کو لو لہنا ہے آج ہوتے آگے قرضہ لے کے چلے جاؤ جابران دے نے میں سوچیا ساریاں کھجوراں چلیا جائے ایک کھجور بھی نہ بچے نا مینوں گھر واسطے میں پھر بھی راضیاں پر میرے باپ دا قرضہ اترنا چاہیے اللہ اللہ میں قربان جاواں ادھروں نا یہودی لین آ رہے نے تے صدقے جاواں میرے نبی تول تول کے آپ دین لگ بہنے ہاتھ نبی دا لگ گیا تے برکتاں کے جنا ہو دیا ہاتھ مصطفیٰ دا لگ گیا تے نالے حضور نے دعا بھی فرما دیتی ہے آقا تول تول کے جابر دا قرضہ دین لگ بہنے آجا بھی جابر کہاں لگے آؤ بھئی اور کوئی نہیں داتے آجاؤ جنہیں قرضہ لینے آکے لے جاؤ جابران دینے اللہ ذوالجلال دی قسمیں پیغمبر دی دعا دی برکتیں ہو گئی ہے اللہ اللہ فرمان دینے قرضہ لین والے سارے کھجوران لے کے چلے گئے نے تے ٹھیر کھجوران دے اسے طرح ہی باقی نظر آ رہے نے سبحان اللہ او جنہیں ٹھیر سا نہ کھجوران دے او انج دے انجی باقی نظر آ رہے ہیں یار گال کیے وصل علیہم سونے آئین واسطے دعا فرما دیا کرو تے توڑیاں دعا وانال اینا دے رزق ویچ برکتہ ہو جان گیا اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو ایتے حضرت جابر لئی میرے نبی نے دعا فرمایا آؤ نا ایک اور موقع آگیا ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان شامر حضرت پاک پیغمبر دے صحابی نے جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے جناب کہر بیٹھے نے تے کلمہ مصطفیٰ دا پڑھ لیا تے ماں نہ ماں کافر
تے ماں گالیاں دین لگ پئی ہے، ماں چنگا مندہ کہن لگ پئی ہے۔ تے ایک دن بیٹھے حضرت ابو ہریرہ دی امی میرے نبی نو گالیاں دین لگ پئی ہے۔ اللہ اللہ، حضرت ابو ہریرہ گھروں نکل گیا، سدھے آمنہ دے لال کل تشریف لے گئے۔ اللہ دے پاک نبی جی مینوں گالاں تے برداشت نے، پر سونے آپا میں مائے اگر تانوں گال کٹے گی تے میرے کولوں برداشت نہیں ہوئے گا۔ ایک پاسے مائے ایک پاسے آمنہ دا لال، اللہ اللہ سونے انج کرو نا میری امی واسطے ہدایت دی دعائی فرما دیو تے میں قربان جاواں جابران دے نے آمنہ دے لال علیہ السلام نے انج میرے آقا علیہ السلام نے آسمانہ دی طرف ہاتھ اٹھائے میں جگہ دے پیر علیہ السلام نے ادھر دیکھو میرے بھائی انج میرے پیغمبر علیہ السلام نے آسمانہ دی طرف میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے فرماتے نے اللہم اہد ام ابو ہریرہ، اللہم اہد ام ابی ہریرہ۔ عرش والے ربا ابو ہریرہ تھی اممہ میں نو گالیاں کٹ دیئے، اللہ ابو ہریرہ تھی امی نو ہدایت نصیب فرما دے۔ حضرت ابو ہریرہ دے نے ادھر نبی نے ہاتھ چک لانے تے میں کرنو دوڑ لا دیتی ہے، میں جلدی نہ نس بے آئے تے میں آکھیا آج میں اندازہ کروں گا، آج میں کار پہلا پہنچنا ہوا یا آمنہ دے لال دیا دعاواں پہلے پہنچ دیا نے۔ اللہ اللہ ابو ہریرہ دے نے میں نس بے آئے، میں دڑکی لا کے نس بے آئے، میں اپنے گھر آیا نا، میں آکے دروازہ کھٹکھٹایا تے جیڑی ماں آگے گالیاں کر دیئے، جیڑی ماں کے تبرہ بازیاں کر دیئے، میں آواز دیتی امی دروازہ کھول تے ماندہ اندازی بدل گیا ہے، کہن لگی وے ابو ہریرہ پتر ذرا ٹھہر جا، ذرا رک جا، تے اندروں پانی کے گرن دی آواز آ رہی ہے جویں پانی گردہ پہ آئے تے میں سمجھ گیا میری ماں غسل کر رہی ہے تے انج میری اماں غسل خانے چو باہر آئی ہے تے انج ماں نے آکے نا دروازے دی کنڈی نو ہاتھ پایا، نالے کنڈی لا رہی ہے تے نال پڑھ دیئے اشہد اللہ الہ، اوہ پڑھ لو لا الہ، ماں نالے دروازے دی کنڈی کھول دیئے، نالان دیئے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد الرسول اللہ۔ میں سمجھ گیا میں بعد ویچ کار پہنچیا، نبی دی دعا پہلا پہنچ گئی ہے۔ اے ہے دعائے مصطفیٰ صلی اللہ، اور جو پیغمبر نے منگے ہے، جو دعا فرمائیے اللہ نے ہر نبی دی دعا نو فوراً قبول فرما لیا۔ لوگوں ایسا پیارا نبی اور ایسا دلارا نبی، کیسا اعلیٰ محبوب اللہ نے سانو عطا فرمایا ہے، یار کیسے عظیم پیغمبر دا اللہ نے سانو امتی بنا دیتا ہے۔ الحمدللہ، اور لوگوں اللہ دا شکریہ ادا کریا کرو، اسی سارے مصطفیٰ دے غلام، سارے مصطفیٰ دے اہل حدیث بھی غلام نے، دیوبندی بھی، بریلوی بھی، سارے کلمہ کدہ پڑھنے ہیں،
کلمہ تے حضور دا پڑھے دعا فرماؤ اللہ سانو سارے آنو اپنے جنت دے اندر اکٹھیاں فرما دے وے ایسا پیارا نبی ہے کہ جدی ہر دعانو اور جدے منہ جو نکلے ایک ایک لفظ نو اللہ نے اپنی رحمت نال فوراً قبول فرما لیا اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين